علماء انہوں فٹ کر دینے کہ مبارک اور بابرکت رات جیڑی ہو 15 شبان، لیکن یہ بات بالکل جھوٹے غلطے من گڑت بڑی توجہ نہ اور کامل استغراق دے نال میری گفتگو نو سماعت فرمانا ہے۔ یہ شبان دا مہینہ یہ دے روزے زیادہ نبی علیہ السلام رکھ دے سن۔ حضرت اماں جی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام کان یسوم حتی یقول قد ساما ویفتر حتی نقول قد افطرا ولم اراہ سائما من شہر، فرمایا لوگو من شہر قطو اکثر من سیام ہی من شعبان کان یسوم شعبان کلہو کان یسوم شعبان الا قلیلا۔ اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے میں نبی جگان دے پیر رب دے حبیب علیہ السلام دے بارے چ فرماندیاں نے کہ روزہ رکھ دے سن شبان دے مہینے دے اندر انی کسرت دے نال کہ آپ نو کاٹی میں شبان دے مہینے دے اندر روزہ رکھ دیا نہ ویکھے ہے، بلکہ آپ کسرت دے نال جگان دے پیر رب دے حبیب علیہ السلام روزے رکھ دے سن۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ فرماندے نے ذاک شہرن، فرمایا تفعل الناس ترفع فی الاعمال الى رب العالمین۔ کئی لوگ نا ساڑھے موجودہ معاشرے رات نو مخصوص کر لیا، اجے عبادت کرن دا دن کوئی بھی مخصوص نہیں۔ ایک بندہ جمعے دے دن نو ہی عبادت دا دن سمجھے تے باقی 7 دن چھٹی کر لے، جمعے والے دن روزہ رکھ لے تے باقی 7 دن آکے نہیں بات ٹھیک ہے ہونا، جمعہ ایک خاص ہے۔ وہ بھئی جمعے والے دن روزہ رکھنا یا جمعے والے دن عبادت کرنی خاص نہیں۔ جگان دے پیر دی حدیث ہے، فرمایا لا تختص لیلۃ الجمعۃ من بین لیالیا ولا تخص یوم الجمعۃ بصیام من بین الایام الا ان یکون فی صوم یصومہ احدکم۔ مسلم دی حدیث ہے، جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جمعے والے دن نو یا جمعے دی رات نو عبادت واسطے مخصوص نہ کرو، یہ سارے دن ہی اللہ نے بنائے نے۔ عبادت جمعے نو بھی ہے، ہفتے نو بھی ہے، اتوار نو بھی ہے، دن بھی ہے، رات بھی ہے۔ جدوں دل کردہ کیوں وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ جنہ انسانہ نو اللہ نے کہا دے واضح پیدا کیتا ہے عبادت واسطے۔ اتھے نہیں کیا کہ جمعے والے دن کر لو تے ہفتے نو چھٹی کر لو، اگو پھر اتوار نو کر لو تے سوار نو چھٹی کر لو۔ بھئی عبادت دا نہ کوئی دن مخصوص ہے، نہ کوئی مہینہ مخصوص ہے، نہ کوئی رات مخصوص ہے، نہ کوئی سال مخصوص ہے کہ اس سال عبادت کرنی اگلے سال نہیں، جمعے والے دن عبادت کرنی اگلے دن نہیں، یا اس مہینے عبادت کرنی اگلے مہینے، نہ ہر کڑی ہر دن ہر رات اللہ دی عبادت کرو۔ اللہ نو یاد کرن دا کوئی ٹائم نہیں۔ اے جڑی مخصوص کرنا ہے نا بھی 15 شبان نو ہی عبادت کرنی، تو ان دوسرے بیلی بھی تے ساڑھے آئے نے نا، وہ پھر محرم دے پہلے 10 دن ٹکا کے لاندے نے، باقی سال نمازاں تو چھٹی بول دے نہیں، روزیاں تو تراویاں تو چھٹی، زکاة تو چھٹی، یہ وہی ہے نا، تے جنت ہوئی چھٹی، ہر پاسے ہوئی چھٹی۔ انہاں کے سمجھا کہ 10 دن ٹکا کے لاؤ، یکم محرم تو لا کے 10 تک، باقی سارا سال بھی چاہیے آگے۔ یہ وہی ساڑھے یار نے بیلی نے، وہ اندر شبان دی رات عبادت کرو، ایویں کو 100 کو نفل پڑھو، 1000 نفل، تے باقی سال دے سارے نفل بھی چاہیے آگے۔
مخصوص کرنا کسی دن نو، ایام نو، رات نو، سال نو، مہینے نو، اے اسلام دے اندر جائز نہیں۔ نبی پاک نے فرمایا کہ کسی دن نو عبادت واسطے مخصوص نہ کرو۔ جلدی سمجھ آ رہی؟ اگے آئیے، حضرت اماں جی عائشہ صدیقہ فرما دیا نے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام اینا لمحہ قیام کر دے کہ آپ دے جڑے پیر سنو قیام دی وجہ تو سج جاندے، تے رب نو آسمان تو کہنا پیا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ نبی دے کور صحابی نے حضرت مغیرہ بیان کر دینے میں اپنی آنکھاں نہ ویکھیا جگاں دے پیرے نہ لمحہ قیام کر دے آپ دے پیران دے اندر ورم ہو جاندے، ورم ایڈا لمحہ قیام کر دے پیر سج جاندے تے پیران دیاں تلیاں چ ورم ہو جاندے تے اللہ نے اماں جی عائشہ فرما دیا نے سونیا تسی ایڈا ایڈا لمحہ قیام کر دیو اینا رب کے گڑگڑا دیو اللہ نے تو تھوڑے اگلے پچھلے سارے ہی گناہ معاف کر چھڑے نے، پھر تھوانو ایڈا لمحہ قیام کرن دی کی لوڑ ہے؟ تو ہی تے معصوم عن الخطا تسی کیوں رب اگے اتنا گڑگڑاندے ہو؟ تے جگہ دے پیر فرماندے نے عائشہ افلا اکون عبدا شکورا، میں اللہ دا شکر گزار بندہ نہ بڑا، منو لوڑ کوئی نہیں؟ افلا اکون عبدا شکورا۔ حضرت مغیرہ دے نے میں بھی نا آپ دے پیران چ ورم وینا وا پیر سج گئے نے تے میں کہنا سونیا تہاڈا تے گناہ ہی کوئی نہیں، اللہ نے تھانو بالکل گناہاں تو مبرہ منزہ پاک پاک پیدا کیتا ہے، تسی ایڈا ایڈا لمحہ قیام کیوں کر دے ہو؟ آقا فرماندے نے مغیرہ افلا اکون عبدا شکورا، کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بڑا؟ تے آج کل دے پیر آندے نے بس پڑھی پڑھائی ہے ساڑھی، یہ بھی آندے نے نماز دی لوڑ ہی کوئی نہیں۔ اگلے دن ایک پیر پہ اپنے مریداں نو کہے لے میرے ہوندیاں تھانو نماز دی کوئی لوڑ ہے؟ قیامت نو میں جانا تے رب جانے۔ انا للہ و انا الیہ، کتنی بڑی جہلیت ہے، کتنی بڑی گمراہی ہے، لوکاں نو نمازاں تو روزیاں تو دین تو دور کرن دی۔ میرے بھائی آمینہ دا لال اتنا بڑا قیام کردہ رہا ہے تے نماز دی معافی تے میرے پیر نو بھی نہیں، تے پیرو اور گدی نشینو تھوانو معافی کی بھی ہو سکتی ہے؟ رب نے اپنے نبی نو کہہ دیتا ہے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، سونیا نماز بھی پڑھتے قربانی بھی کر، تے جدو نبی نو چھٹی نہیں جدے تے پورا دین اتریا پوری شریعت اتری ہے، تے آج کل تے پیرانو ہو سکتی ہے؟ انہاں نو پاکی پلیتی دا بھی کوئی نہیں پتا۔ نبی علیہ السلام نو اللہ پاک نے آسمان تو آرڈر کیتا کہ فرمایا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ سونیا اپنے رب دیاں تسبیحاں تے حمداں بیان کر دے رہو، رب اگے سجدے کر دے رہو، ایتھوں تک عبادت کر میرے محبوبہ کہ تینو آسمان تو موت دا بلاوا آ جائے۔ عبادت دا کوئی دن مخصوص نہیں۔ آئیے حضرت اماں جی عائشہ صدیقہ ایک دن نا جبریل آئے، اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام شبان تا او مہینے جدی اندر سب تو زیادہ روزے رمضان تو علاوہ آپ رکھ دے تے شبان تے مہینے چ رکھ دے۔
آخری دنہ جا کے نا نبی علیہ السلام روزے چھڑ دیں دے جدو رمضان تو کو 5 4 5 6 دن پہلے باقی پورا مہینہ شبان دا جنہیں مولوی کھیرا کھانا لینے حلوے کھانا لینے شبان 15 شبان نو پکوا کے لوکاں کو قسم قسم دے انہاں ان پوچھو کنے روزے رکھ دے ہو تو ہی شبان پیغمبر دی سنت نے بھی کدی عمل کیتا ہے لوکاں نو بدعات اور خرافات والتے لائے لوگ یہ بات کہیں دے اے جی رات جڑی ہے یہ مبارک رات ہے سنو قرآن فرمایا انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین اسی نازل کیتا ہے قرآن نو کدے اندر با برکت رات دے اندر ہن با برکت رات کیڑی ہے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر قدر والی رات کیڑی ہے بولو لیلۃ القدر لیلۃ القدر تے رمضان آیا کیڑے مہینے چے شہر رمضان الذی انزل فیہ القرآن رمضان دے مہینے چ قرآن نازل ہویا ہے مولویو شبان دے مہینے چ قرآن نازل وہ بابرکت رات جیڑی ہے شبان چ نہیں رمضان چ تے او 5 تاک راتاں دے اندر ہے او نچوی او رات نبی نے مخصوص نہیں کی تھی او نچوی نے کیا کہ 27ویں رات ہی لیلۃ القدر ہے یا 29ویں رات لیلۃ القدر ہے یا 25ویں یا 23ویں رات لیلۃ القدر ہے آپ نے مخصوص نہیں کی تھی اگر مخصوص کر چھڑ دے تو لوگ پھر اسے رات ہی جاگ دے باقی راتاں چھٹی کر لیں گے آپ نے فرمایا نہ 5 تاک راتاں دے اندر لیلۃ القدر نو تلاش کرو ہن اگوں دیاں نشانیاں بتلائیاں کہ صبح سورج چڑھدا ہے بغیر شعاواں تو چڑھدا ہے ادھر جڑی لیلۃ القدر ہے آسمان دا مطلع صاف ہوندا ہے نمی نمی ہوا چلدی ہے یہ اگوں نشانیاں لیلۃ القدر دیاں آپ نے دسیاں مخصوص نہیں کی تھی اگر رات عبادت دی مخصوص ہوندی تو پھر آمینہ دلال 5 تاک راتاں چو ایک رات نو لیلۃ القدر بنا دے اس واسطے کوئی رات عبادت واسطے مخصوص نہیں ذرا غور کیجئے نبی علیہ السلام دے صحابی حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کانا احب الشہور الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یصومہ شعبان ثم یصلہ برمضان ابو داؤد دی روایت ہے اماں جی فرما دیا نے آپ سب تو زیادہ مہینہ پسند کر دے رمضان تو علاوہ روزے رکھن دا تے او شبان دا مہینہ ہوندا اس طرح ہی نا اماں جی فرما دیا نے ما رأیت النبی صلی اللہ علیہ وسلم فی شہر اکثر سیاما منہ فی شعبان کان یصومہ الا قلیلا بل کان یصومہ کلہ اماں جی فرما دیا نے میں جگہ دے پیر نو رمضان تو علاوہ شبان دے اندر سب تو زیادہ روزے رکھ دیا اگر ویکھیا ہے تو شبان دے مہینے چ ویکھیا ہے ام سلمہ فرما دیا نے ما رأیت النبی صلی اللہ علیہ وسلم یصوم شہرین متتابعین الا شعبان و رمضان ام سلمہ فرما دیا نے آقا نو 2 مہینے لگاتار بہتر پہ میں روزے رکھ دیا ویکھیا ہے ایک شبان دے اندر تے دوجا رمضان دے اندر ہن ماشاءاللہ اینا مجمع کیڑا بندہ ہے جڑا ہاتھ چوکیا تے میں شبان دا پورا مہینہ روزے رکھنا بول دے نہیں ساڈے کو رمضان دے نہیں رکھے جاندے
ویکھیا جے کو رمضان آ رہا نا بڑے بڑے ہٹے کٹے جڑے نے نا انہاں بھی روزے نہیں رکھنے تے پج پتہ کی لاندے نے میرا ہے پیٹ خراب ہے کئیاں دیاں نیشتاں خراب ہو جانیاں رمضان دا چند چڑھ لیندے لیکن آمینہ دے لال دنیا دا کوئی پیر کوئی مولوی کوئی گدی نشین میرا چیلنج ہے جاؤ دنیا دا کوئی پیر لے آؤ گدی نشین لے آؤ انہوں پوچھو شبان دا پورا مہینہ روزے رکھنے کوئی مولوی اگر کہہ جائے گا دسیا میرے بھائی کھیرہ کھانیاں سوکھیاں نے حلوے کھانے سوکھے نے پر پیغمبر دی سنت تے عمل کرنا بڑا اوکھا ہے نبی علیہ السلام دی پیدائش دا دن میلاد النبی منایا جاندہ ہے نا تے پیدائش دا دن کی ہے کیڑا حدیث سے سوار دا آپ سوار تے جمعرات نو پوری زندگی روزہ نہیں رکھیا جنہیں میلاد منانا والے مولوی صاحبان نے انہوں نے پوچھو سوار نو روزہ رکھ دے ہو سوال ہی پیدا نہیں ہوتا نبی علیہ السلام نے پوری زندگی پیدائش دے دن روزہ رکھیا اور یہ سوار تے جمعرات دیو دن نے جتنا دنہ دے اندر اللہ بندیاں دے اعمال اللہ دے سامنے پیش کیتے جاندے لیکن اللہ دو بندیاں دے اعمال قبول نہیں کر دے ایک جڑا بندہ اللہ دی ذات نہ شرک کرتا ہے تے دوجا جڑے دو مسلمان آپس لڑے نے انہاں دی کوئی عبادت اللہ قبول نہیں کر دے نے انہاں دی نمازاں روزے اوتھے پراں ڈھیر لا دیو جب تک کہ دوویں مسلمان آپس دا کینہ بغض آپس کے اندر ختم نہیں کرن گے صلح نہیں کرن دے انہاں دی کوئی نیکی بھی میں رب نے قبول نہیں کرنی آئیے اماں جی ام سلمہ فرما دیا نے کہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام روزے رکھ دے آئیے ایک اور حدیث سناواں تے میں بات نو اگے چلاواں کئی علماء حضرات یہ بیان کر دینے کہ شبان دی 15 دی رات نبی پاک اٹھ کے نا تے بقیع دے قبرستان چ گئے یہ حدیث عموماً بیان کیتی جاندی ہے بولو کیتی جاندی ہے نا بولو تے صحیح پہی شبان دی رات نبی علیہ السلام گئے بقیع دے قبرستان تے جا کے آپ نے دعا کی تھی اس واسطے برکت والی رات ہے وہ میں کیا بھائی جی اگر یہ برکت والی رات سی پھر صحابہ نو کیوں نہیں ٹھایا آپ نے کلیاں یہ دیتے عمل کر لیا آپ تے لیلۃ القدر نو صحابہ نو اندسل گوٹے کس لو بھائی آج رات قیام کرنے آپ نے صحابہ نو کیوں نہیں اماں جی عائشہ نو کیوں نہیں دسیا لہذا صحیح روایت میں صحیح مسلم دی لگا سنان توجہ نہ سن لو جیڑی صحیح روایت سکے باندھے وہ میں لگا بیان کر یہ جیڑی روایت ہے یہ موضوع من گلت روایت ہے جنہاں مولویاں نے اس روایت دے اتے فٹ کیتی ہے جیڑی میں سنان لگا یہ دا شبان نہ کوئی تعلق نہیں اماں جی عائشہ صدیقہ فرما دیا نے جگہ دے پیر آخری ایام دے اندر جدو آپ دنیا تو جا رہے ہیں میرے حجرے دے اندر ستے نے آپ آرام کر رہے ہیں میں بھی ستی ہاں تے جگہ دے پیر آستہ آستہ اٹھے عائشہ نہ کتے اٹھ پہ عائشہ نو پتہ نہ لگ جائے اماں جی فرما دیا نبی پاک نے سوچیا کہ عائشہ سو گئی ہے لیکن میں ستی نہیں سا آپ آستہ آستہ اٹھے اپنی جوتی پہنی جوتی پا کے تے آپ آستہ جی چار پائی تو اٹھ دینے تے ہولی ہولی نا دبے دبے پیری حجرے چو باہر نکلے تے آپ بقیع دے قبرستان دی طرف ٹور پہ تے اماں جی عائشہ فرما دیا نے میں یہ سمجھیا آپ کسے بیوی دے گھر جا رہے ہیں تے میں بھی دبے دبے پیری آپ دے پیچھے ٹور پہ ہی نہیں ہاں تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام جا کے بقیع دے قبرستان دے اندر جنہاں نے ویکھیا مدینہ انہوں نے پتہ ہے ایسرا روضہ رسول ہے تے سامنے ہی بقیع دا قبرستان ہے حاجیاں نو پتہ ہے اللہ تھانو سارے نو پھر لے جائے او دو اتھوں دی بہار ہی وکھری ہے بول دے نہیں اللہ مانن نو جی کردائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں
دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارت پاواں مدینے دیاں دسا مدینے دا کی سونا کر کر سونا تے جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیڑا بکریاں گاواں مدینے دیاں یہ شربت سندل کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے وچ جا کے مدینے وچ جا کے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں جگہ دے پیر دبے دبے پیری اٹھے تے میں بھی پیچھے ہی تے بقی دے قبرستان جو داخل ہوندے نے تے آندے نے السلام علی اہل الدیار من المؤمنین والمسلمین ویرحم اللہ المستقدمین ومنا والمستاخرین وإنا انشاء وإنا شاء اللہ بكم للاحقون اے کر والیو بقی دے کراں والیو اہل دیار تھوڑے تے اللہ دی سلامتی ہوئے اللہ تھوڑے تے رحم کرے پہلے آتے بھی تے پچھو اون والے آتے وَإِنَّا انشاء اللہ بكم للاحقون انشاءاللہ اسی بھی تھوڑے پیچھے ہی اون والے ہیں جگاں دے پیر نے ہاتھ چکے اماں جی فرما دیا میں پیچھے کھڑی ہوں بیک تے آپ قبرستان چاندنی رہا تھے آپ نے ایسا کر کے ہاتھ اٹھائے دعا کی تھی آپ واپس ہوئے تے میں نا جب واپسی ہوئے نا آقا میں مڑ لگے نے تے میں کالی کالی نا تیزی تیزی نا نسیتے آن کے میں اپنے بستر تے لیٹ گئی تے جگاں دے پیر بھی تشریف لے آئے تے آقا فرمان دے نے عائشہ بقی دے قبرستان جب میں گیا ہاں دے ساتھ اینو چڑھے ہے اللہ بقی دے قبرستان جب میں گیا ہاں دے عائشہ ساتھ اینو چڑھے ہے تے تو بھی میرے مگر ہی گئی سے اماں جی عائشہ چوپ نے فرمایا عائشہ دس تو بھی میرے مگر ہی گئی ہے تینو اے پہ گیا ہونا میں کسے بیوی ول گیا عائشہ تو بھی گئی سے اماں جی عائشہ چوپ نے تے الفاظ کی نے عائشہ چھتی دس دے نہیں تے جبریل دس دے گا اللہ عائشہ چھتی دس دے نہیں تے جبریل دس دے گا سونیا محبوبہ تسی منو پہلے دسو نا ہن آقا فرماندے نے جبریل میرے کول آیا سی جدوں میں اتھوں اٹھیا وا جبریل آیا سی تے باہر ہی کھڑا سی تے باہروں منو جبریل ہولی ہولی آواز دے رہا ہے مسلم دی روایت ہے یہ الفاظ نے حدیث دے ہولی ہولی منو بلا رہا ہے دبی آواز نہ کہ عائشہ اٹھنا جائے تو میں کہا جبریل اندر آ جا سونیا محبوبہ عائشہ دا سر ننگا میں اس واسطے اندر نہیں ہونا او جدا حیا آسمان تے نوری ملائکہ کرن تو سمنی عائشہ دے دوپٹے دا حیا کیوں نہیں کردا تو اس ماں عائشہ نو گالا کر دے سونے عائشہ دے سر تو کپڑا لٹھے اس واسطے میں اندر نہیں ہونا تسی باہر آؤ عائشہ منو جبریل نے کیا کہ اللہ نے منو بھیجیا ہے اٹھ کے جا کے نا بقی تے قبرستان والے جنہیں نے انہاں واسطے بخشش دی دعا کرو میں تے جبریل تے کہتے گیا جبریل نو اللہ نے بھیجیا ہے تے اے رات 15 شبان دا واقعہ نہیں آپ تے دنیا تو جان تو کوئی تقریباً چند دن پہلے دا واقعہ اے دا شبان نہ کوئی تعلق نہیں مولویاں نے لفظ شبان اس حدیث فٹ کر کے اپنے کولوں اے حدیث موضوع من گرت ہے صحیح حدیث صحیح مسلم کے اندر موجود ہے میرے بھائی یہ بھی پتا چل گیا ہے کہ آقا شبان دے مہینے دے اندر روزے زیادہ رکھ دے سنے بھی پتا چل گیا ہے کوئی دن عبادت دا مخصوص نہیں یہ بھی پتا چل گیا ہے یہ جنہی مولوی بات بیان کرتے نے دا شبان نہ کوئی تعلق
نہیں، انا انزلناہ فی لیلۃ مبارکہ، بابرکت رات شبان چ نہیں رمضان چ۔ اگے آئیے ہن عموماً بیان کیتا جاندہ ہے جی شبان دی اس وجہ تو افضلیت ہے کہ اللہ دے عرش دے تھلے نا ایک درخت ہے، اس درخت دے اتے لوکاں دے نام لکھے تے 15 شبان نو اس درخت دے پتے جڑے نے تھلے چڑھدے نے تے جیڑا رات نو عبادت کردا نا ساری رات نفل پڑھدا ہے، قرآن پڑھدا ہے، ساری رات کھلو کے اللہ اللہ کردا ہے، او دا پتا اس درخت نو ڈگدا نہیں تے باقی سارے اندر ڈگ پیندے۔ میں کیا روز پتہ نہیں اندھیری چلی ہے کنے پتے ڈگے رہے، بول دے نہیں، بولو تو صحیح یار۔ اے مولوی بیان کردے نے بدعات جڑیاں میں تھوڑے سامنے رکھنا پہ بھئی عرش دے تھلے پاسے درخت ہے، اس درخت دے اتے پتیاں تے نام لکھے نے جو پتے چڑھ جاندے نے تے جڑے رات نو اٹھ دے نہیں اونا دے پتے ڈگ پیندے نے۔ دوسری روایت اے جی رجسٹر دے اتے نام چڑھ دے نے تے کئیاں دے رجسٹر تو نام لیندے نے۔ اے ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اوٹھ ہے، وہ سمجھ آؤں ڈئی جے کوئی نہ، ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اوٹھ ہے۔ کوئی موضوع من گڑت روایتہ اگے صلاۃ الالفیہ پڑھیا جاندہ ہے، علامہ ابن جوزی نے الموضوعات کتاب لکھی ہے، وہ دے اندر انہوں نے لکھیا ہے جڑی نصف شبان نو 100 رکعت نماز پڑھ دینے، ہر رکعت دے اندر سورۃ فاتحہ، اس تو بعد 10 مرتبہ سورہ اخلاص پڑھی جاندی ہے، پھر 100 رکعت نماز پڑھی جاندی ہے۔ ہن منو اپنی ایمانداری نہ دسو یہ دی پھر اگے مولوی بیان کر دینے یہ دی عظمت کی ہے جی 70,000 فرشتے نیکیاں لکھ دینے، گناہ مٹا دیندے نے، درجات بلند ہوندے نے، وہ بندہ بدبختی لسٹ وچوں کٹ کے خوش بختی لسٹ دے اندر شامل ہو جاندہ ہے۔ جنت عدن دے اندر 70,000 یا 7 لاکھ محل تعمیر کیتے جاندے نے اور درخت لگائے جاندے نے۔ دیکھو نا رات نو جڑا بندہ مر جائے 15 شبان دی رات وہ شہید ہو جاندہ ہے۔ سورہ اخلاص دے ہر حرف بدلے 90 حوراں ملدیاں نے، ہر حور دا ایک نوکر ہوندہ ہے اور ایک نوکرانی ہوندی ہے۔ اے الموضوعات من گڑت روایات دی کتاب ابن جوزی نے لکھی ہے، او دے اندر اس روایت کو نقل کیتا ہے۔ یہ موضوع من گڑت روایت ہے، یہ دا حقیقت نہ کوئی تعلق نہیں۔ آگے آئیے اے جی اس رات نو اللہ آسمان تو تھلے نازل ہوندے، او بھئی یہ ہر رات دائی واقعہ ہے، یہ صرف 15 شبان نو اللہ آسمان دنیا تا نہیں ہوندے، ہور راتاں بھی ہوندے نے۔ جگاں دے پیر فرماندے نے صحیح حدیث ہے ینزل ربنا تبارک و تعالی کل لیلت الى السماء الدنیا حین یبقى ثلث اللیل الآخر فیقول من یدعونی فاستجیب له من یسألنی فاوتیه من یستغفرنی فاغفر له۔ آسمان دنیا دے اتے اللہ تھلے آگے آندے نے، کوئی ہے میرے کولوں رزق منگن والا، کوئی ہے میرے کولوں گناہاں دی معافی منگن والا، کوئی ہے میرے کولوں سوال کرن والا، کوئی ہے میرے کولوں شفاعت طلب کرن والا، کوئی ہے میرے کولوں دکھاں نو سکھاں جو بدلوان والا۔ اللہ آسمان دنیا تے آ کے نیچے اے صدا بلند کر دینے تے اے صرف شبان نو نہیں 15 شبان نو ہی نہیں، ہر رات اللہ دے رسول فرما دینے اللہ آسمان دنیا دے اتے آؤں دینے ہر رات صدا لان دینے۔ او دینا شبان دی ایام یا رات دا کوئی تعلق نہیں، کوئی رات خالی نہیں۔ جدن اللہ دینی آجا مانگ لے جو کچھ چانا ہے، اللہ دے ہر روز آن دینا، کیوں شاہی ہر روز حاجی صاحب ہر روز بلا ناگا تے نالے رب دا جڑا سمندر ہے نا وہ بے کنارہ ہے۔ اللہ نے پوری کائنات دیاں ساریاں مخلوقاں اپنی اپنی تباہ دے مطابق منگن، میں انہاں دی تباہ دے مطابق دیاں
تے میرے خزانیاں چ اتنی کمی بھی نہیں آتی جس طرح سوئی سمندر چو ڈوب کے کٹ لئی جائے. سوئی پانی چو ڈوبی جائے تو کنا کو پانی لگتا ہے. بول دے نہیں یار. آجا منگ لے جو کچھ چاہنا ہے. اے ہر رات تو صدا ہوندی ہے. آجا منگ لے جو کچھ چاہنا ہے. تیرا رب ہاں کیوں شرمانا ہے. بوئے غیران دے کیوں جانا ہے. کہو لا الہ الا اللہ. میرے ملن نو لگدا کرایا نہیں. میں کوئی دور محل بنایا نہیں. چوکی دار بھی کوئی بٹھایا نہیں. کہو لا الہ. یہ نہیں کہ چوکی دار بیٹھا ہے. دنیا دے کدے بھی جاؤ گے کرایہ لا کے جانا پڑے. بول دے. صد مارا میں آپ سوالی نو. دیواں دان نہ موڑا خالی نو. کیوں چھڑی آئی میرے در آلی نو. کہو لا الہ. دنیا دے درباراں تے جائیں گا, اتھے بکرے لے کے جائیں گا, چھترے لے کے جائیں گا, اتھے دودھاں دیاں سبیلاں بھی لائیں گا, پیسے بھی دیں گا, مکھانے بھی دیں گا, چھولے بھی دے کے آئیں گا. اتھے سب کچھ لے کے جائیں گا, اتھوں کچھ نہیں لے کے آئیں گا. اللہ نے میرے در تے آئیں گا, اتھے کچھ نہیں لے کے آئیں گا, اتھوں سب کچھ لے کے جائیں گا. رواں جاگ دمیں کدے سوندا نہیں. وہ جڑا سون جائے وہ مشکل کشا نہیں ہوتا ہے. بندہ باہروں آئے تھا کہ داتے نہیں ستے ہو. کہو جی رواں جاگ دمیں کدے سوندا نہیں. راکھی جگ دی کراں انگ لاؤندا نہیں. تو پھر بھی میرے بھوئے آؤندا نہیں. کہو لا الہ الا اللہ. اور خالی ہاتھ آویں چولی پر دیواں. تینوں صحت اولاد تے زر دیواں. تیری ہر مشکل حل کر دیواں. کہو لا الہ الا اللہ. اس واسطے کدے کولوں منگنا, منگتے کولوں نہیں منگنا. جنہیں آپ کھاتا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے. بول دے نہیں. کدے کولوں منگنا ہے جڑا کسے کولوں, جڑا کسے کولوں مانگتا ہی نہیں او دے کولوں منگنا ہے. آئیے ذرا غور کیجئے نا, اس مہینے دے اندر آتش بازی عام شبان دی رات موم بتیاں آتش بازی کیتی جاندی ہے نا. یہ آتش بازی دا سلسلہ کتھوں شروع ہوا ہے پتہ جے؟ یہ چراغاں پہاڑیاں جڑیاں بنائیاں جاندیاں نے موم بتیاں, انہوں سواب دا کم سمجھیا جاندہ ہے. مولویوں نے کہا سواب ہے, لیکن کتھوں شروع ہوئی؟ مصر تے شام دے اندر جڑے آتش پرستن آگ دی پوجا کرن والے. مولانا عبد الرحمن مبارک پوری نے تحفۃ الاحوزی کتاب لکھی ہے, ترمذی دی شرح. او دے اندر انہوں نے لکھیا ہے کہ اے مکے دے اندر ہنود دی ایک برادری سی, قبیلہ سی. اونا دا تعلق مصر تے شام تے نال سی. وہ آتش پرستن سب تو پہلے اے موم بتیاں جلان والا اور اس رات نو آتش بازی کرنا, اس رات نو ہر چیز نو سواب چراغاں کرنا, پہاڑیاں بنانا. یہ مصر دے لوگاں تو شام دے لوگاں تو رسم شروع ہوئی ہے. یہ دا اسلام نہ کوئی تعلق نہیں. یہ آتش پرست جڑے اگ دی پوجا کرن والے نے, انہوں نے اس رسم نو انہاں بدعات اور خرافات نو ایجاد کیتا ہے. اگے آئیے 163 ہجری دے اندر خالد